الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمدی سبحان اللہ لجپال اقبال کمال ہوئی اے لج پرور لجپالا تے کو رب اکبر محبوب بڑے سرور مخدوم نرالا سبحان اللہ منگال اساں بے حالیاں دی سونا چند مطلب دا لالا آزاد قبر وچ مونی کھلاویں واللیل دے زلفیں بالا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اے پاک محفل قل خانیہ جمل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو اتحا کو علم جو اے محفل قل خانی دیئے اسد محترم جناب قبلہ محمد شاہد صاحب جنہیں دے والد صاحب محترم بزرگ عاشق رسول رب نواز صاحب اللہ کو پیارے تھن اپا سارے انہوں دی دعا واسطے اتھا حاضر سے حضرت مولانا قبلہ استاد دین محمد صاحب آبی جلوہ فگانن شہزیب صاحب ڈاکٹر محمد اجمل صاحب تمام حضور دے عاشقی تھا موجود ہوئے سونے نبی سیندہ فرمانے ایک باری جو سبحان اللہ کروں اللہ سے نیوے گناہ معاف کر دیں دے نیوے درجات بلند کر دیں دے نیوے نیکیاں عطا کر دیں دے آیت ہے سے آپا بھلائی کرن دی خاطر جے اگر آج کنجوسی نہ کروں تے زور دا 100 دفعی سبحان اللہ چاہکھوں تے نکھڑے سجن دی روح بچا بخشوں اللہ سیوی خوش تھی پوسے اندہ محبوبی خوش تھی پوسے نبی سونے دے رنگے ہوئے میں تواڈے سامنے آیت پاک تلاوت کی تیم جہندے وچ اللہ سائیں محبوب دی محبت دا ذکر خود آپ کی تے اللہ سے خود علاوے تاؤں کو چھک دیئے تے جے آپ نہ علاوے تے محبوب کنو چا علواوے تا والیوں کو چھک دیئے سبحان اللہ واہ واہ عرش والا رب فرمین دے قل محبوبہ تو آکھنے اپنی امت کو تے میری خلقت کو مالک الملکہ قرآنی تیرا ہوئے اس سارا جہانی تیرا ہوئے
ول چھکدا تا ایویں اعلانی تیرا ہووے فرمائنے محبوبہ جیڑی تیری مٹھڑی زبانے جڈا دی ٹھردا سارا جہانے خوش تھی دا عرش والا رحمانے سہی مائنی علیدہ تو آکھنے ان کنتم تحبون اللہ اور جڑے لوگ محب پڑھن چاہدن میں اللہ دے فتبعونی انہو کربن ونین رسول اللہ دے یحببکم اللہ والمحبوب بنوے سن میں اللہ دے سبحان اللہ فرمائنے اگے تا محب بنن چاہدے ہوئے جڈا میرے یار دی اطاعت کرے سو جڈا میرے مدنی نل محبت لے سو ول توہا کو محبوب بنے سا مالک الملکہ جن کو محبوب بنے دی ول کیاؤں کوئی نام دے دی فرمائنے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ او چکم رب محبوب بڑے سا جے جڑا گناہگار بھی ہو سے اندے سارے گناہ میں بخش چھڑے سا سبحان اللہ مسلمانوں جا سونا نبی اپنا خدا دی قسم رب جتنی نبی بھجوئی بیٹھے شانہ تا ساری جا چمکئی بیٹھے لیکن قرآن کو پڑھ دے گا قسمہ صرف مٹھے محمد جا چاہی بیٹھے جنیا قسمہ رب چاہے جڑا ایک باری محبوب دے چہرے تے نظر ٹکاوے تھی سکدے جو بے پاسے جھاتی بھی پاوے مسلمانوں میرے مدنی دے جڑے عاشقان او تا بے شمارن لیکن آج جندہ واقعات کو سنے دا اندہ کائنات مشہور حالے جندہ نا حضرت بلالے راضی جو اندے اتے رب ذل جلالے لگا عشقوں کو میرے مٹھے محمد دے نالے مسلمانوں اے امیہ بن خلف کافر دے غلام ہن کافر گھنڈی تین بکریاں بلالا بکریاں چریندہ رہے فرمائنے روز بکریاں چرا منویندہ لیکن آج میرے مدنی کریم جڑی غارچ بیٹھن صدیق اکبر ویر اللہ آج رب بلال دی قسمت جو چمکئیے اگے بے پاسے ویندہ آج چھانگ بکریاں دی تھوں وجہ والائیے جڑا مدنی دی نگاہ بلال تے پئیے ربوں دی قسمت چا چمکئیے یارو اندازہ تا کرو وجتا مدنی دی نگاہ ہو سے رب کریم دی رحمتی تا بے بہا ہو سے سبحان اللہ اے ہونا حضرت بلال اتھائی بکریاں کھڑے چلے دن تے سونے نبی سہی غار کنو چہرہ مبارک باہر کڑھے دن حضور سے دیکھ دے فرمائنے بکر والا یا رسا کو کھیر دی ضرورت ہے لیندی اجازت بکری تیری ڈوہ کھنو حضرت بلال ہاتھ بدھینا دے سونا اے جا سونا چہرہ تیرا آدھا جیند قربان کر چھوڑا تے انکار نہ کرا لیکن میرا کریمہ جتنی بکریاں بھی ہیں ہنائے وچ ایک بکری بھی سوا کہیں صحیح جڑا کھیر دے والا لکھائی نہیں بلا کی میں کروں اساں کی میں توہاں کو کھیر پیش کروں فرمائنے یار اجازت دے من تیرے ذمہ کھیر گھنن میرے ذمہ آدھے میرا سونا میں عرض کرنا کھڑا جو بکریاں جتنی بھی ہیں صبح کہیں کھیر دے وانا جا کہیں اگر جو خود دیکھن چاہندو تو اول کرم کرو فرمائنے جیرے ویلے میرے مدنی کرم فرمایا ہاتھ جو میرے مدنی صحیح لایا اتنی رب رحمت دمی وسایا وکھیر تا مکانے چینایا فرمائنے میرے مدنی کریم کھیری
دوہے دے بیٹھے نا بلال کو چہرہ بھی دکھے دے بیٹھے نا لب بھی مسکے دے بیٹھے نا عاشقہ دن ظاہر چا مدنی سیاں اپنا چہرہ بلال کو دکھے دے بیٹھے ہیں حقیقت چ بلال دا دل پاک بنے دے بیٹھے ہیں جائے ویلے سونے نبی سیدہ موجزہ ڈٹھس جو یار کھیر دے وانا یا کہنا ہن یا مدنی ہاتھ لاتے یا اللہ سے کرم فرما چھوڑیے فرمائنے مدنی سیدہ والگے نا لیکن جائے ویلے ولیا واپس بلالے ساری رات تصور چ رہ گیا آمنا بی بی لالے ربا میں کو موت نہ دیوامی ایک باری وال مٹھا محمد دکھاوی جد سویر تھئیے والوں تھئی بجتے غلامی نبھائیے حضور لب مسکئیے یار کھیر دی ضرورت ہے کھیر مل سے سین جائیں کو دل کری ہاتھ لاچا ہوں دے اتے رحمت وساچا حضور سے دوجے جاڑے بھی کھیر دو کی دے فرمائنے جیرے ویلے تری جھینی بھار ہئی ورازی بلال تے ذات پروردگار ہئی میڈے مدنی دے محوچ مسکار ہئی بلال کو پہلے میڈے محمد دی انتظار ہئی جیرے ویلے حضور میرے آئے نا فرمائنے وے بکروال آدھے جی صدقے ونجائی لج پالا فرمائنے کھیر دی ضرورت ہے صحیح بکریاں حاضرن میرے مدنی کھیر ڈوہیں دے بیٹھن لب مسکیں دے بیٹھن فرمائنے بلالا اے جتنی بطن اے سارے جھوٹن سچا وحدہ لا شریک میرا رب رحمان اون بنایا میں کو نبی آخر الزمانے دل کریں دے تیڑا گھنوں سے میرے اتے ایمان دل تا پہلے دا دھوتا کھڑا ہاں آدھے سوڑے موں والا میرے رب دی سوں والا ہون منت لئی والا میں کو کلمہ اپنا آپ پڑھائی والا چڑھا مدنیوں کو کلمہ پڑھایا بلال تاوال ہر ویلے ورد چا بنایا فرمائنے جیری چیز نال پیار ہوئے نا قبلہ سہیں چاسی اُھارے دیئے آپن کو کہتا اللہ دے ڈوڑے چنگے لگ دیتے ہر ویلے ڈوڑے آدھوں دے یا نور جہاں دے گانے چنگے لگ دینا لیکن جیرے حضور دے عاشق ہوئے نا انہیں کو یا سونے نبی دی گال پسندم دیئے یا مٹھے محمد دا درود پسندم دیئے فرمائنے حضرت بلال سہیں کلمہ تلاوت پہ کریں دے کہ او جیرا مالکہ کافر اون جو سنیں اکھے بلال آئے جتنی ساڑے بطن انہیں کو منیندہ نبی جیڑا مٹھے محمد دا رب ہم کو چھوڑیندہ نبی مائدہ چھوڑ دے دھاڑ نکل گئی ہے بلال آدھے ظالمان آنکھ جو چھوڑ دے اک تعلق مٹھے محمد نال جوڑ دے او ظالم ڈاٹھا مارن شروع کر دیتے سے پر جتنی بھی مریندہ عشق میرے محمد دا وقت دا ویندہ میرا پیر فرید بیٹھا دا سیندہ فرمائنے بلال دہا والظالمہ جو کرے تیری مرضی پر ہیرو ہوں میں مول نہ ملسا توڑے سر تھی میں سو ٹکڑے اور فرید نہیں کوئی حاجت ہوں دیدار دے بکھڑے فرمائنے ظالم گرمی دی موسم دے وچ تتی ریت سمیندہ وزنی پتھر سینے تے رکھیندہ بدن چمیخہ مریندہ بلال والوی محمد محمد نارے مریندہ بلال دے و ظالمہ جتنی ظلم وسا میں وسا اے ناکھی جو مٹھے محمد کو بھلا چاہے
مسلمانوں ظالم جتنی ظلم کریں دے ایک دیہاڑے کافر رکھیں دے میرے نوکرو اس سارا دین بلال تے ظلم کریں دوں رات دا آپا سمویں دوں تے کو وقت ملویں دے آرام دا آج ایجھا کچھ کروں نہ رات کو سکون ملے سنا سویرے وہ کیا کروں جے ملے آئی نیندر میں دیئے کون ہی کو مارے کٹے آکھے ایمیں کرو جیرا میرا کھٹڑائے ای کو کھٹڑے دے تلو سماوو پاوے ہی دے ہتھے دے رکھواوو میں نیندر کرے ساں ای کو ڈوکھ پجے ساں فرمائنے ساری رات بلال دے ہتھے تے پاوے تے کھٹڑے تے ظالم ستا پیاری ہے جے ملے سویرے اٹھے اکھے خدا دی قسم رونہ کانی مسکے حضور داش اکھے میں اکھے بلال سنا وہ بھولے مٹھا محمد یا کائنا اکھے ظالمہ مٹھے محمد کو بھول بنیا ایتا تیری بھولے لیکن تیرا شکریہ ادا کرنے وہ مت ظلم کرے دا تو کیوں شکریہ ادا پیا کرے دی آدھے یارا اکھے سارا دی محمد محمد کرے دا ہم رات تھکا ہویا سومے دا ہم رات تیری مہربانی تھئیے ساری رات محمد محمد کرے جیمانی بھائی مسلمانوں ایک دیارے اے ظالم ظلم پیا کریں دے اے آہد آہد دے نارے پیا مریں دے تے صدیق اکبر سندہ گزر تھے قبلہ سین 5 منٹ میرا ٹائم رہ دے پونے 9 دا حکم دیتے ہیں جو پونے 9 بجے پونے 10 بجے ختم کرنا ہے 5 منٹ رہ دے پہنے سبحان اللہ زور دا خدا یہ ہوا کیا سنو چاہے نبی سید عاشقو حضرت صدیق اکبر سی لنگھن لیکن تا او ظالم ظلم کرندہ پہ تے اے آہد آہد دے نارے مرندہ پہ آپ نیرے گن فرمائنے بلالا او تکلیف دے دے تو نارے مرنی یارا اپنا جڑا رب او علیم بذات صدورے بھامے ستویں کمرے وچ لکتے جو کچھ کروں جان دا آپ غفورے جڑا ہولے ہولے یاد کروں والوی سن دے زور دا علوں والوی سن دے تو ہن دل وچوں دی یاد منا اپنے آپ کو دے ظلم کنو بچا آدھے سونا جی میں آنکھی میں کرے سا لیکن ابو بکر صدیق سی فرمیندن جائے ملے دوجھے جہاڑے گیا فرمائنے اومے مرندہ پہ تے اومے احد احد دے نارے سنے دا پہ فرمائنے نیرے گیا آکھم بلال آتے کو روکیا بھی ہے ماں اپنا رب جانی جانے ایتے کو تکلیف دیں دے یار ہن مہربانی کر زبان کنو چپ کر دل وچ یاد منا آکھے میرے روخ دے ڈٹھے سے آدھے کیوں ابو بکر اتو ہور وچو ہور ہو جاما بھلا ہو کے میں عاشق عشق دا کیوں چھوڑ ہو جاما آدھے یارا جڑے زبان کنو کو جھاکیں دن تے دل کنو کو جھاکیں دن انہیں کتا منافق سڑیں دن تے جڑے زبان تے دل کو ہی کو درجہ دیں دن انہیں کو عاشق سڑویں دن میں مدنی دا عاشقا ہون نہیں چھک دی مدنی دا عاشق سڑواں زبان کو تالا لواں دل کنو نارا لواں نانا ہمیں کتنی ظالم ظلم کرے سے میری زبان نارے مرے سے اکھے سا حلق پہ تیگ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ دل میں تیری یاد رہے جیڑے ویلے صدیق اکبر انہا عشق دیٹھے وال میرے مدنی سہی کنے ویندے آدھے مٹھا نبی ایک حبش دا کالا پلالے عشق رکھی بیٹا تا محمد نال سیوں تکلیفہ دیں دے او نارے مریں دے
اکھے جڑا حال دیتم میرے مدنی سنگ رونگے رونگے ڈاڑھی مبارک پس گئی ہے خدا دی قسم اے بے محبوب ہندنی میں جرے غرضی کا نہیں دیں دے تو سونے نبی نال عشق اللہ تا دیکھ درد اپنا سنا تا دیکھ والدیک جو کرم تھینے یا نہیں تھینا فرمائنے صدیق ڈھیک غلام آزاد کی تنی ایہو میں داش گھن نبی ہم دا مول سونا پوچھانا یا اجازت لے مر تیرے ذمہ گھن تے ملا مر میرے ذمہ فرمائنے جائے والے ونجر پیا حضور سے فرمایا ابو بکر خیال کریں جدہ میرے یار کو خرید فرمامی کل یہ نہ گھن تے آمی میں محمد دا حصہ ہی ویچر اللہ سبحان اللہ یارو ایک دا مصر دا بازار ہے جتھا یوسف علیہ السلام اکدے پین پاک بی بی زلیخا او خرید کرے دی پئیے یوسف علیہ السلام محبوبین پاک بی بی زلیخا محبے یارو قانون تا ایمیں ہا محبوب وکدن تے محب کینتا دے دن لیکن صدقے ونیائے بازار محمد اتھا محب وکدے پین تے محبوب کینتا دے دن حضور سے فرمائے میرا حصہ رلامی جائے میں نے صدیق اکبر سنگے فرمائنے دیکھیں تا ظالم ظلم پیا کریں دے آپ فرمائنے وہ وحدہ لا شریک میں دے رب کو منے دے ہی بس تکلیف ہرے نہیں وہ ظالمائی کو چھوڑ دے وہ کہ سہی جے پیارئی تول مول چا گھن فرمائنے گھننا نایا کھنا آج منگڑ تیرے ذمہ تے دیوان میرے ذمہ فرمائنے المختصر اس جیڑا کچھ منگنا ہا منگیوس جائے میں نے بلال سے کو گھنتے ونجن پہ کافر تحکارا مارے آگے صدیق اکبر وڈا تاجے رہی آج تانی گھاٹا نبی چاہتا آج جیڑا بلال خرید فرمائی ویدی وڈا گھاٹا چاہی ویدی فرمائنے کی میں اکھے چٹا غلام دیتی ویندی کالا گھتی ویندی اتارے سونا بھی دیتی ویندی فرمائنے وہ ظالمان تے کو قدر دا پتہ جو کھائی وہ تو تا سستا ویچی او ظاہر اے غلام چٹائے لیکن بلال دے دل وچ رہندا محبوب مٹھائے وہ تو تا سستا ویچی جے آج جان میں دیوی طلب کرے گا صدیق جان کا دیندہ محمد عاشق گھنتے ضرور ویدہ وہ یار کیوں پیاتان مرندہ کیوں اتنی قیمت پیا دیندہ اکھ قدر پھلو دی پل پل جانے صاف دماغ والی قدر پھلو دی کہ